جو اگر میرا بندہ دا بیٹھا ہی نا تو پاک ہے توانو خوشخبری انہوں نے جا کے دے دیو میں انہوں نے گناہ تو پاک کر چھڑا سبحان اللہ سبحان اللہ کھڑا کھڑا جی اگر ساڑھے گناہ معاف ہو جاویں اس وقت اللہ دے ولی فرماندے ہیں کوئی مثل نہیں جانی دی رب خود قسیم آ چکے ان دی جڑی دی اللہ دے ولی فرماندے نے کوئی موٹے اتے لوئی ہے کوئی موٹے اتے لوئی ہے وہ جیدے اسی امتی ہیں اندے ورگن کوئی وہ جیدے اسی امتی ہیں اندے ورگن کوئی ہے آکھن والا آکھ رہے وہ جیدہ جگ پروانہ ہے جیدہ جگ پروانہ ہے بابا فاطمہ دا حسنین دا نانا دوستا میں عرضے کر رہے ہیں پیا محمد سن محبوب علیہ السلام فرمان دے میں نو خوشبو پسند ہے حضرت انس فرمان دے بندہ آئے خوشبو دا مطالبہ کیتے سونے نے فرمایا اگلے دن آوے اللہ دے نبی علیہ السلام دے سامنے اگلے دن نو بندہ آئے انہیں ہاتھ دے اندر آپ دے ہاتھ مبارک اندر شیشی عطا شیشی دیتی ہے سنے نبی علیہ السلام اپنے چہرے دا نہیں اپنی پیشانی دا نہیں اپنے ہاتھ مبارک دا نہیں بازو مبارک دا نہیں بلکہ اپنی پنڈلی مبارک دا پسینہ جناب صاف کر کے اس شیشی دے اندر بند کر دیتا ہے میرے دوستہ بزرگا ایمان والے آؤ جس میں اس بندے اپنی بچی نو جہیز دے اندر خوشبو عطا کیتی ہے بچی دی شادی ہو گئی ہے جس ویلے علاقے دے اندر بچی گئی ہے اللہ اکبر پیارے محمد کریم دا شان سننا لوگ پہ عورتیں آونیاں شروع ہو گئی ہیں اس گھر جو خوشبو آ رہی ہے بڑی خوشبو آ رہی ہے پوچھ دیاں اس دلہن کو لو عورتاں پوچھ دیاں اس عورت کو لو راستے صحیح ہے خوشبو کتھوں لے کے آندی ہے وہ آکھ دی ہے کسے فیکٹری دی خوشبو نہیں ہے ساڑھے سونے دے قدم مبارک دا پسینہ فرمایا الطیب میں نے کہے پسند ہے خوشبو یہ اگر سو کے بیٹھے ہوئی گال کر خوشبو ایمان نال دا سونا محمد فرما دے میں نے خوشبو پسند ہے جڑا محمد کریم خوشبو پسند کردا ہے پتہ ہے چلیا ہر اس چیز کو پسند کردا ہے جے دے وچوں خوشبو آوے اس واسطے جو اگر سونے محمد نو خوشبو پسند ہے پھر آنکھوں جنا سونے صدیق جو بھی خوشبو آندی ہے سونے علی جو بھی خوشبو آندی ہے جڑے جڑے سونے دے نال ملے نے انہاں دے جو خوشبو آندی ہے اور یارو انہاں دے وچ خوشبو آندی ہے پر میں تے ویکھیا ہے قرآن جناب حدیث دی کتاب دے اندر سونے محمد کریم حسین نو چم دے بیٹھے حسن تے حسین نو چم دے بیٹھے تنال سنگ دے بھی بیٹھے صحابہ آکھ دے سونا چمن دی تے سمجھ آ گئی ہے چونکہ تواڈا خون ہے تواڈی اولاد ہے سنگ دے کیوں میرے محمد کریم فرماندے نے مینوں نہ دے وچ خوشبو اوندی ہے اللہ اس وقت پہلی چیز دوسری چیز فرمایا والنساء فی روایت المرأة الصالحہ میری ماں بہن تو ہن توجہ کر میں اس واسطے اس عنوان دا انتخاب کیتا ہے میری ماں بہن بھی سماعت کر رہی ہے میری ماں بہن ہن اگلی تیری شان ہے او میری ماں مسلمان ماں بہن تو اپنے آپ دا مقام سمجھ تو کیڑی عزت والی شان ہے کتنا اللہ نے تینوں عزت دی پیارے محبوب نے مقام عطا کیتا ہے سونا فرماتا ہے کائنات دے وچوں مینوں تین چیزاں پسند ہیں پہلی چیز خوشبو پسند ہے دوسری چیز فرمایا مینوں نیک عورت بھی پسند ہے میری ماں فخر کرے کہ تو او خاتون ہے تیری او ذات ہے تیری او شخصیت ہے جنہوں محمد کریم پسند دیا کر تو اے اپنے آپ نو اے نہ کیا کر میرا تے مقام ہی کوئی نہیں میری عزت کوئی نہیں کردا ماں بہن تو
سن تو اللہ تے اس دے رسول دی گل من ہور تیری کوئی کرے نہ کرے محمد کریم فرماندا میں جو تینوں پسند کیتی بیٹھا سبحان اللہ دیکھو دنیا دے اندر ایک نظام ہے ایک بندہ نہ ایو جیا بندہ حالانکہ سچ ہے لیکن لوگ وہ کو نفرت کریں دیں تو اس علاقے دا چودھری آتا چاہے اس علاقے دا نمبردار آتا چاہے اس علاقے دا کوئی بڑا مالدار بندہ آتا ہے آتا یار جدو میں تیرے نال ہے تو تینوں نہ دی کیا ہی پرواہ ہے میری ماں میری بہن میری بیٹی تو سن تیرا مقام ہے کوئی کرے تینوں پسند تے بھاویں نہ کرے محمد کریم اپنی مبارک زبان نال فرما گئے کہ میں نے تو پسند روایت المرأۃ الصالحہ نیک عورت ہن نیک عورت کیڑی ہوندی ہے جیڑی اللہ دا حق بھی ادا کرے اپنے شوہر دا حق بھی ادا کرے جیڑا اللہ دے حق نو بھی مننے اپنے جناب اپنے گھر والے دے حق نو بھی تو من اے تیرے واسطے بڑا مقام تے تیرے واسطے جنت تیرا شوہر ہے تیرا سر دا تاج ہے میرے دوستا بزرگا ایمان والیا المرأۃ الصالحہ بلکہ ہور سن میری ماں بہن نیک عورت کیڑی ہے امام الانبیاء فرماندے قال النبی صلی اللہ علیہ وسلم ایما امرأة اذا صلت خمسها واطاعت بعلها وصامت شهرها واحسنت فرجها فلتدخل من اي ابواب الجنة شاءت میری ماں بہن اپنا مقام دیکھنا کتنا تیرے واسطے سوکھا دین ہے سن محمد کریم نے فرمایا ہے میری امت دی عورت چند کم کر لوے کیڑے چار کم کرنے اللہ میری بہن کام تو ہیں چار کرنے پر چاراں دے بدلے دے اندر جنت دے 8 دروازے کھولے پہلی چیز فرمایا اذا صلت خمسها 5 ٹائم دی نماز پڑھے جیڑی خاتون جیڑی عورت 5 ٹائم دی نماز پڑھے واطاعت بعلها اپنے گھر والے دی اطاعت کرے اپنے گھر والے دی فرمانبرداری کرے اس دی گل منے وصامت شهرها رمضان شریف دے مہینے دے روزے رکھے فرمایا وحسنت فرجها اپنی عزت دی حفاظت رکھے او سن میری ماں بہن تیرا کتنا مقام عالی ہے سن نبی نے فرمایا جیڑی عورت گارنٹی دے دے ان 4 چیزاں دی میں محمد گارنٹی دے رہا ہوں فل تدخل من ای ابواب الجنہ جنت دے 8 دروازے کھول ویسے جس وچ جاوے داخل ہو جاوے سبحان اللہ ایو جی نیک خاتون اور ایو جی اللہ اکبر نبی صحیح فرمان دے دوسری کیڑی چیز کہ نیک عورت مینوں پسند ہے دنیا دے اندر عورت بحیثیت عورت 4 ناماں دے نال پکاری جاندی عورت بحیثیت ماں عورت بحیثیت بیوی عورت بحیثیت بیٹی عورت بحیثیت بہن 4 قسم دی عورت دیاں قسماں نے یا عورت ماں ہوندی ہے یا عورت بیوی ہوندی ہے یا عورت بہن ہوندی ہے یا عورت بیٹی ہوندی ہے آنا ہر ایک دے سونے نے اپنے اپنے علیحدہ جناب حقوق دسے نے اچھا دنیا دے وچوں عورتاں بڑیاں نیک نے ساریاں نیک عورتاں جنہاں دے تذکرے کرنا اس مختصر وقت دے اندر محال پر ایک خاتون جنوں سیدہ طیبہ اما عائشہ صدیقہ کہندے نا میں ایک کتاب دے اندر واقعہ پڑھے امام الانبیاء نیک عورت کی ہو جئی ہوئے میری ماں بہن سننا سیدہ اما عائشہ صدیقہ گھر دے اندر موجود ہیں گرمیاں دا موسم ہے امام الانبیاء گھر دے اندر تشریف لے آئے سنے محمد کریم دے متھے تے پیشانی مبارک تے پسینہ ٹپک رہی ہے اچھا سونے محمد کریم دے پیشانی تے جدو جناب پسینہ آیا اندر گھر ہے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اپنا چھپرا لائے کے اپنی چادر لائے کے سونے محمد دا پسینہ صاف کر دیا بیٹھی میری ماں اے نہ سمجھا کر میری بہن اے نہ سمجھا کر کہ میری بڑی عزت ہے میں بڑی وڈیری ہوں اما عائشہ صدیقہ تو ود کے اس دنیا دے اندر کوئی ماں نہیں ہو سکتی اور سونے محمد کریم تو وڈا کوئی شوہر نہیں
پر محمد کریم نے دسیا اچھا ہوں اگلی بھی سن لیں گل وہ تے پسینہ صاف کر دی بیٹھی ہے آج گھر والا تھک ہویا بیچارہ اک ہویا مزدوری کر کے ترٹ ہویا جس ویلے گھر چ وڑدا کرم والی نے پسینہ تے کے صاف کرنا ہے کوئی ایو جیا کام ذمہ لئی سی بندے نو پسینہ اور چھوٹ ہوئے سی اس واسطے سونا نا میری ماں بہن بڑا مقام ہے تیرا اس واسطے پھر میں کیوں نہ کہہ دیواں آقا دے پسینے نو مئی عیشن صاف کیتا تائیوں عیشہ دی چادر دا نکھار بڑا سونا او دنیا ہوتے او سونے آقا دے او دنیا ہوتے ایمان والے توجہ کرنا دنیا دے سفران تو بندہ تھک ویتا جاندا ہے پر سفر مدینے دا ہر بار بڑا سونا میرے دوستہ بزرگا او میری ماں بہن تیرا مقام ہے شان ہے رفت